ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ناظرین پروگرام نور کی برسات کے ساتھ میں ہوں آپ کے اپنی میزبان نازیہ نور اور آج ہمارے ساتھ جو مہمان ہیں محمد حسن عمران بہت ہی چھوٹی سی عمر میں بہت ہی انہوں نے نام کمایا مختلف ممالک میں انہوں نے پڑھا اور بہت ہی خوبصورت آواز کے مالک ہیں اور داتا نگری سے تشریف فرما ہے محمد حسن عمران قادری آئیے سنتے ہیں اجی عاشقاں نے ہو جی عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا اجی عاشقاں نے ہو اجی عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا تائیوں گلیاں ہو تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا اجی عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا خیر کرما دی جھولی وچ پئی اے تیری رب نے حلیمہ سن لئی اے تیری رب نے حلیمہ سن لئی اے ڈیرے گھر تیرے ہو ڈیرے گھر تیرے حوران لائے کہ آمنہ دلال آ گیا او اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا او تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا اج ماریاں دے چا چڑھ گئے نے اج سنیاں نو چا چڑھ گئے نے چڑھ گئے نے تے کئیاں رون والے ہو کئیاں رون والے منہ نے بنائے کہ آمنہ دلال آ گیا او اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا او تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا سونا آیا تے دکھ مک گئے نے کتھے جا کے ہنیرے لک گئے نے کتھے جا کے ہنیرے لک گئے نے اج ہر پاسے ہو اج ہر پاسے نور نے چھائے کہ آمنہ دلال آ گیا اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا خیر کرما دی جھولی وچ پئی اے تیری رب نے حلیمہ سن لئی اے تیری رب نے حلیمہ سن لئی اے تیری رب نے حلیمہ سن لئی اے ڈیرے گھر تیرے ہو ڈیرے گھر تیرے ہو گے ڈیرے گھر تیرے حوران لائے کہ آمنہ دلال آ گیا او ڈیرے گھر تیرے حوران لائے کہ آمنہ دلال آ گیا او اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا او تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا او اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا آیا شاکر میلاد دیاں کڑیاں اج رب نو وی خوشیاں نے بڑیاں اج رب نو وی خوشیاں نے بڑیاں اج اتھرو ہو اج کوئی وی نہ اتھرو وگائے کہ آمنہ دلال آ گیا او اج کوئی وی نہ اتھرو وگائے کہ آمنہ دلال آ گیا او اج عاشقاں نے ہو اج عاشقاں نے جشن منائے کہ آمنہ دلال آ گیا او تائیوں گلیاں ہو تائیوں گلیاں بازار سجائے کہ آمنہ دلال آ گیا او اج
आशिका ने जश्न मनाए के आमीना दा लाल आ गया। जी नाज़रीन, ये थे हमारे साथ नन्हे मुन्ने सनाफ़ान, जिन्होंने बहुत ही खूबसूरत आवाज़ में हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का जिक्र किया, बहुत ही अच्छी आवाज़ में पढ़ा इन्होंने, बहुत ही अच्छा लगा। आइंदा प्रोग्राम में एक नए नातवा के साथ, खूबसूरत आवाज़ में एक नए प्रोग्राम के साथ दोबारा हाजिर होंगे। तब तक के लिए अपने मेज़बान नासिया नूर को दें इजाज़त, अल्लाह निगेबान।